نور امامت اللہم صلی علی محمد وآل محمد اللہم کل ولیک الحجت ابن الحسن العسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعة وفی کل ساعة من ساعة اللیل والنہار ولیم و حافظم و قائدم و ناصرم و دلیلم و آئینا حتی تسکنہو ورزقتوم و تمتعہو فیہا طویلا یا کاشف الکربی ام واجہ الحسین علیہ السلام اکشف کربی و قروب المومنین بحق اخیق الحسین یا ابل فضل العباس علیہ السلام نزیلوں کا ہے سو متجہت رکابی وضیفوں کا ہے سو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تہلکنی بحق امک واو جدتک سیدت النساء العالمین ذکر پاک دی مزید مقبولیت دی خاطر اہل بیت رسالت درود پاک بآواز بلند تلاوت فرماؤ صلی علی محمد وآل محمد مریض مومنین دی شفا اموات دی مغفرت شہداء دی بلندی درجات مجلس پاک دے حاضرین بانیان منتظمین و معاونین دے تکمیل مقاصد اور قبولیت ہوائی دی خاطر باب الہوائی خاندان تے اچھی صلوات پڑھو صلی علی محمد وآل محمد حضرت ولی اللہ صدقیت اللہ العظم شہنشاہ معظم وارث پاک دی سلامتی اور ظہور پاک تعدیل کی خاطر بھی اپنے تے واجب سمجھو اول تو آخر اندر باہر صلوات پورے خلوص نال تلاوت فرماؤ اللہم صلی علی محمد وآل محمد مالک اللہ اہل بیت نبوت علیہ السلام دی عزت اور عظمت دا صدقہ ذی قادر ذی وقار سادات غیر سادات دا قرب و جوارتوں ذکر پاک دی اس پرد روحانیت پرد بصیرت پرد عقیدت مجلس پاک اس تشریف لے آیا بنیان مجلس ازادہ تمام خطاب کرن والے دے خطابات حقیر دے عجمو سخن عالی بارگاہ وچ قبول اور منظور اندر باہر والے آمین دی تکلیف فرماؤ علی امیر ممکنات دا مومن نال عہدے میرے پاک مالک فرما رہے ہیں جڑا بھائی واسطے مومن واسطے دعا کرے اپنی بھول بھی جائے تو پریشان ہوئے وہ دی دعا جانے میں علی مشکل خوشحال وہ بن منگے مالک عطا کر دن بندہ مومن واسطے آمین آکھے اللہ دی کائنات دے ہر مریض عزادار نوں مالک صحت کاملہ عطا بلخص جنہ دیاں دعائیں حقیر دے ذمن بانی مجلس دی والدہ مومن دا بچہ شہیر حیدر تکلیف چن آج دی رات دا صدقہ مالک صحت کاملہ عطا جو بے اولاد حضرت باب الحوائج بادشاہ دے خالی جھولے دا صدقہ حیاتیاں والے بیٹے عطا فرما تھکے آمین آکھن لگ گئے ہو خلوص نالا کو جو فانی جہان چھڑ کے مالکان دی کچہری ٹر گئے مالک درجات بلند فرما الہی آمین جتنی دعا چنگی لگے اتنی بلند آمین کہہ دینا موت تو پہلے ہر ماتمینو بیت اللہ دا حج کربلا اور شام دی زواری نصیب فرما الہی آمین مالک اللہ اپنی عزت اور عظمت دا صدقہ حضرت ولی العصر بقیت اللہ العظم شہن شاہ معظم سر اللہ القدیم حجاب اللہ الکبرا قدرت اللہ العظمہ حضرت ولی العصر علیہ السلام دے ظہور پاک استعجیل فرما الہی آمین دعا قبول ہون دا عمل ہے حجت خدا دی حدیث پاک ہے اتنے تکر قبول نہیں ہوں دی جب تک دعا دے بعد دعا کرن والا اہل بیت نبوت درود نہ بھیج دے قبولیت دی خاطر کچھ ہی صلوات پڑھو صلی علی محمد وآل محمد اجل فرجہم و شاخل مخرجہم عزت معاب سادات غیر سادات رات کا وقت ہے کوئی طولانی تقریر میں نہیں کرن لگا دکھاں دی رات ہے
کل دن ابھرنے تے پھر نبی دے گھر وچ 2 جنازے ہونے، ایک مدینے ایک شام۔ انہاں جنازیاں دا ذکر آخر تے میرے بھائی کرنے، یعنی چوتھے امام دی شہادت بھائی وسیم عباس پڑھنی ہے تے ملک جی ایک شہادت دی پڑھی جاندی ہے جڑا ایک دفعہ دا شہید ہوئے۔ 24-25 محرم وہ موقع ہے جدہ ہر پڑھن والے نو سوچنا پوندا ہے اتنی دفعہ جو شہید ہویا میں زین العابدین دی کیڑی کیڑی شہادت پڑھا۔ یہ کائے کیتی جنا ادنال مجلس تنبانی مجلس دا ایک حکم ہے، اس حکم دی سید تعمیل ہے۔ بھائی دوار میں 4 دکھ حسین دے ویڑے دی چھوٹی بطول دے پڑھن لگا، فصل انشاءاللہ اپنے گھر کے ساتھ اس بی بی دے دکھ پڑھن لگا جن دی زندگی تھوڑی مسائب بھیر، چلائی معصومہ میری ناکا بھی بٹھا دو، پیارے میرے بھیا مجھے بابا سے ملا دو، سوتے ہیں اگر نام میرا لے کے جگا دو، خوشبو مجھے بابا کے سینے کی سونگا دو۔ معصومہ ٹردے اٹھ تو لے کے کیوں مل دی ہیں سید معاف کرنا ان تی سیدانو مکان دے منا اٹھ دی کنڈ تے رو رو کے بیٹھی آدھی ہے مارا ہے ابس شمر نے اس خستہ جگر کو، میں نیل تماچوں کے دکھاؤں گی پدر کو، اور سہمی ہوئی کانوں کو چھپا لیتی تھی۔ مولا جان دن بنگالی لاہور گرد و نوادہ مجمع اندر بار والے ازادار پردے ماما بہنا تھیاں، میری مجلس ہائے نال پوری ہو گئی۔ میں ایک مکان ملک دی پڑھن لگا، دکھ پڑھن لگا چھوٹی بطول دے، سہمی ہوئی کانوں کو چھپا لیتی تھی، جب معصومہ کو مسلمان نظر آتے تھے۔ تے آخری 2 مشہور سرسران جب کبھی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب کبھی بھلاؤں نے بھائی کروٹ بدلتی تھی تو دکھ جاتے تھے کان، جب تلک زندہ رہی سونے سے گھبراتی رہی۔ کیا بات ہے! حائدہ جر بی بی عطا کرن ضرباں مکیاں تے دکھ ود گئے، 13 ضرباں نال غریب کٹھا۔ میں تھوڑی تھوڑی ہائے کر دے ہو تمہید دے 4 جملے بھائی جی 2 بین ضرباں دے بعد لٹ پئی 2 راتی تے 1 دن 70 قدم تے بہنا بیٹھیاں رہیاں تے بھیراواں دے جنازیاں تے کسے نہ آمن دیتیاں۔ 12 محرم ایک لفظ تو استفادہ کرنے ڈھلے ہوئے دوپہر بے پلانے اٹھ، اتھے ہن بیبیاں دے خیمے، اتھے آئی مظلوم دی مقتل، بھائی جان اتھے جاندہ آئی کوفے نو راہ، خیمے اچ بیٹھیاں نو رسیاں خیمے پڑھانا مطا سمجھو ذاکر بھول کے پڑے، پردے چ بیٹھیاں نو اکبر دی شادی دے نویں زیور پوا کے، بے پلانے تے ان چڑھ اٹھاں تے بہا کے، صدقے ہو جاواں ملک صاحب واللہ مرا کے جان کے اتھوں گزارے آنے جتھے کٹھے ہوئے بیرا ستے بیان۔ میں صدقے بھائی بڑی روحانیت ملک دی مجلس ہے، رک رک کے 2 17 کے پھر 2 وین کرداں، جڑا توڑے غلط ہاتھ یاک چاہوے وہ شمر دی نسل، وہ شمر دی اولاد ہے۔ میری ماما بہنہ دیاں توڑے تے میرا سوال ہے، کدی کسے بہن یاد کیتا ہے جو میرا بھیرا مر گیا تو میں انج روسا، کسی دھی یاد کیتے ہو من جو بابا دنیا ٹوٹ گیا تے میں انج بہن کر سا،
دھیاں تے بہناں نے تو صرف یاد ہوندی ہے پیو تے بھرا دی دعا تے اللہ نہ کرے بھرا مر ونجے، اللہ نہ کرے سڑک تے حادثہ ہوئے بھرا دا جنازہ پیو ہوئے، مسافر گزر سی صرف افسوس کرے سی کوئی مسافر آئی جو اندے پنڈ گران دا بندہ آ ونجے وہ آکسی یارے تے میرے پنڈ دے اے میرے گران دے تے ماں پیو دا ہک آئی وہ تے غریب اجڑ گئے تے اللہ نہ کرے سڑک تے پیا ہوئے جنازہ تے لگ پوے مرن والے دی بہن بھول جاسی میں پردے دار ہاں، بھول جاسی میں مستور ہاں، اتنے بہن کیا بات ہے بھائی، کیا ہون میں سوچ کے دسو جنہاں دے اکھاں دے وے دیاں 72 کٹھے تے اجازت ملی ایک بہن، اتنا چاہ رہے ہم جتنی ہائے کیتی نے، میں بسم اللہ کرا سلیم جی میں بلایا نے دکھ پڑا نستے تے ویسے ہی جنازیاں دی رات ہے بھائی جان، اس دا جنازہ ہے جہاں پورے 40 سال خون روکے غریب بابے دی عزاداری کی تھی تو خون رونا لے دے جنازے تے ہر بندے دا حق کے آ کے پانی تروے لتھیاں اٹھاں توں تے انج لتھیاں جی میں عباس لتھائی بچیاں دے ذہنی سوالا سی غازی تا اوکھا لتھا ہاتھ کوئی نہ تے غازی دیاں بہناں اوکھیاں کیوں لتھی برا دے ہاتھ کوئی نہ تے بہناں دے پا باندھاں جداں لے بیٹھیاں تا جنازہ 72 تے وین ہک خصوصاً اللہ تو ان برا نصیب کرے ہر بہن نو برا نصیب ہوئے جہاں دا ٹور ونجے وہ پوچھ کے نہیں دوندی سامنے پیاں 9 بھراواں دے جنازے تے آلیہ نو اجازت ملی ہے ایک وین انہیں رد ہوئے ہاتھ ودا کے آدھی کٹھے 9 پہ ہو بول کے دسو میں کیڑے دے نام دا وین کرا بھائی جان 4 جنازے کھبے 4 سجے تڑپ کے آدھن ساڑی نے بویسی اسے نو رو جڑا وڈا غریب ہے ایک وین کیتا بہن تے ایک وین کیتا دھی جگر وکھنے لاہور کتنا مسائب سن سکتے کتنی دیر غریب نو مسلسل رو سکتے ہو بہنہ ایک وین کیتا ملک جی دھی سچیندی رہی کہ میں رواں جدر رومن واسطے بیٹھی میں تو امتیاں کوئی سید ذاکر پڑے پھر قاتل آکھے چھاڑ دے ہو لاشا مقتل دی 4 کتب اچ مل سی تمہاں مظلوم دی دھی دے میں نے ویکھنا دی ہائے کرنی ایتھے بدے ہوئے ہاتھ ہر ذاکر ممبر تو بھائی جان پڑھے نہ اچھا نہ ہی بول سکتی اے جیڑی بچی ہوئی رسی او گردن ہے ہو گئی میری مجلس وین جس لے پڑھ ساں پھر ویک ساں کیڑا ہاتھ ہے جڑا اتھے نہیں آندہ کیڑا ہاتھ ہے جنہوں شام دی تھکی خیرات نہیں دے دی بڑی مشکل نال تنگ رسی اچ گردن پھیر کے 9 حصے تقسیم بابے دی لاش بیک کے تے ہولے ہولے رو کے آکے اس بابا آج رومن نے دیتا ہائے کرنا میں پئی ویندی ہاں شام جے اچھی ہائے کر سکو تا اچھا رو کے پئی آدھی بابا آج نہ روندی جدا والائی تیری قبر تے آ روسا بس اے مضمون دے آخر تائیں بی بی دائے وعدہ یاد روے پھر ماتم جانے تے 4 سالان دی بڑھڑی بطول جانے ہاں تُسا بی بی دے مگانی ہے تُسا میرے نال رل کے آج ہائے کرے سو پھر ٹر پئیاں کربلا آئی چوں ایک منزل دے بعد بیٹا جوانی نصیب ہوئی لفظ آکھ دے بھائی جی اجازت ہے روایت پڑھ دے ایک منزل دے بعد حسین دی دینو کلے اٹھتے سوار کی تنے نہ پڑھ دا یار سید بیٹھے اولاد دے سامنے دادی دا ذکر حیاء نال کریم ہے بس بھائی زوار اتنا پڑھ دا رسیاں دی مدد نال کلے اٹھتے سوار کر کے وات اٹھ نتازیاں نے مارے نے اٹھ بجدائی حسین دی رو کے آدھی آئی چاچا غازی دی اوکھیا مرحبا یا حسین مرحبا یا حسین میں بسم اللہ کرا کاربلا تو لے کے شام تک نہ اس دا متوادل لفظ لاہور علیہ میرے کول ہے نہ میں کوئی پڑھ سکتا خان جی دل دکھے تو نوکر سمجھ کے معاف کرنا جتھے شمر دا دل کیتا
ہائے دی آواز ہر پاسے بلند ہوگی ملک جی جتھے دل کیتا اس حسین دی دین ماریا شام نیڑے آ گئی ایک منزل شام تو دور آئی تے شام دے ایک فوجی آکھے کافلے چ بچے تے ہور بھی ہیں حرامی جان ہاتھ چنے حسین دی دینو کیوں مار دیں پتہ نہیں بندہ شیعہ ہو سی جی دی ہون ہائے نہ نکلے بے حیا دے میں اینو تے نہیں مار دا میں دے بابے نو مار دا وہ آدھے نہیں میں ویکھدا ہے تو سارے راہ حسین دی دینو مارے ہے آدھے ہاتھ ہوستے چاہندہ ہم روندہ ہوا تین کی میں پتہ لگا ہے جو انہیں تے ہاتھ چاہیاں ہو روندہ بے حیا دے کربلا میں 5 ضربہ ماریاں کھلوتی کول رہی ہاتھ بندی رہی حسین ہائے نہیں کی تھی 6ویں ضرب تے حسین دی تھی خنجارے جا ہاتھ پایا جدو ہاتھ پایا میں ہاتھ چھڑا کے ایج ہٹائی جو پچھا جھان پئی جدو میں حسین دی دینو ماریا پھر زخمی گردن پھیر کے آدھائی غازی میری دینو پہ مار دے جیڑا اکبر واہ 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 بن گئی کربلا بھائی بن گئی کربلا بھائی میں نے کربلا سمجھ آئی بھائی کیا بات ہے میں نے کربلا سمجھ آئی یہ حسین نو روامنے تو پھر حسین دی دینو مارنے بھلا ہوئے تو اڈا میں اٹھ دے مسائب تاں شروع کیتا ہے ملک جی میرا دل مکان رج دے ماں تو جتنا کہ اتنا ہی پڑھا صرف دکھ آ گئی شام بغیرتاں دا بازار شریف ذاتیاں دا ٹرنا ایک سطر آدھا بلکہ ایک دعا کرنا ذرا روندی آنکھ نال آمین نکھے ہے ہر سال شام میں نہ اتھے ہی دعا مگدا بلکہ جی اتھے بھی یہی کرنا اللہ رومن والے نو اتنا رزق دے اے جتنے مجلس روندے بیٹھے نہیں سے سال شام جامن ماتمی نو اتنی دولت دے جدہ شام منے کلا نہ ہوئے یا دھی نال ہوئے یا اپنی ماں نال ہوئے یا بہن نال ہوئے پھر گزرے اس بازار چوں جتھو غیرت اللہ علی دیاں دھیاں لے کے گزرے پھر تن پوچھنا نہ پوسی جو کفن زین العابدین دی اکھی دا خون کیوں نہ رک واہ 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 اے دھیاں بہنہ سمیت شام جاؤ مرحبا یا حسین مرحبا یا حسین جی میں میرا بچہ زندگی دراز ہوئی پھر ملک جی آگیا بازار لکھاں دی بھیڑ ویڑے چ نٹورن والی ٹر پئی لفظ بڑی مدت پہلے آ کے آئی الحمدللہ بڑے مدا خان پڑھ دین پڑھی جاواں اللہ نہ کرے بندہ جاوے بازار مردان دی بھیڑ ہوئے تے نال ہوئے بہن بھیڑ ودے راہ بند ہو ونجے فطرت بہن گھبراوے سی بھرا اکسی پریشان نہ ہو میں تیرے نالا راہ میں بنے سا تسلیاں بھرا دے سی شام دے بازار اچ بھیڑ ود گئی پتھران دی بارش نال سجاد چھن پے جندے اتھے ہاتھ ردے ہویا نو می پتھران دے ویچ بھرا دے اگوں آکے آدھیے پتھر میں جلے دیا سجاد راہ میں بڑے نیا میرے پیچھے پیچھے ٹردا اکھاں کھلیاں دے فرمایا حق میرا ہی حوصلے دیندہ تسلیاں دے ون تو آ گئی رسی اج گردن پھیر کے آدھی جے میں مری گئی امام جنازہ چالے سے میری قبر بنا لے سے انتداس تم مر گیا تیرا جنازہ کہے چامنا ہے میں تے ولنا کوئی نہیں علی دیاں دیاں نو ماں دی قبر تے کہے پاو چامنا واہ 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 مرحبا آدم اللہ ہو جو رکم پھر سائی کٹو مک گیا بازار بڑی روحانیت ہے بھائی الحمدللہ رب العالمین وین میں سندا پیاں یقیناً جندے دکھ پڑھنے نو دی خالی جھولی علی ماں آئی بیٹھی ہے کدی تجربہ کرنا زندگی ہے روز آدھا جدہ ذاکر مسائب دا پہلا لفظ آدھا ہے نا پہلی ہائے مردان چو نہیں ہوندی جوانی مانے پہلی ہائے ہوندی ہے پردہ دارا تے اے ساڑیاں دیاں بہناں دی ہائے نہیں ہوندی وہ ہوندی ہے رسول دی زخمی تھی جیڑی ایک رات پہلے بقیہ چھڑ کے شام والی تھی لے کے آبان دی کون پر چیسی ہر شیعہ جاندہ ہے زندان ہو ملے جی دی چھت کوئی نہیں زندان دا دروازہ کوئی نہیں پھر زندان اچ بے کے برات سوال کر دیا سجاد اے پکھی سویرے کی در ویندن معصومہ رزق دی تلاش ہے باکر جی بھی جدہ دیگر ہوئے
پھر کدے ویندے معصومہ وقت سنجان کے گھر وال ویندے زنجیر چم کے آکھیا ویلا سنجان کے پکھی وال ویندے کدا میں ہی ولنا ہے خون ود پویا دیوار علموں کر کے ہولے ہولے آکھے نہ اور کوئی ولے نہ ولے تم کوئی نہیں ولنا وہ میں صدقے ہو جاواں پھر باندھی آئی زندان دے دروازے ملک جی صرف روندی نائی حسین دی خطبے پڑھ دی آئی سیدزادہ خطبے کی میں پڑھ دی آئی عورتوں گزرے نا تے عورت نو اللہ فطرتاً نرم دل بنا جائے جتھے بی بی دا مزار ہے نا پھر دعا پہ کرنا شام جاؤ نال جڑا راہ ہے انہوں سدیندن باب الصغیر شام دا چھوٹا دروازہ تے دی اتنی تاریخ ہے اگر شام دے یہودیاں تے عیسائیاں نال بھی عورتوں میں نہ بازار ہی چنن گزر دے چلو جائیں سمجھے وہ سہائے کی تھی میں پھر پہ آتا شام دے یہودی تے عیسائی جنہ دے مذہب وچ پردہ کوئی نہیں وہ بھی شام دے بازار ہی چنن گزر دے باب الصغیر تو لگ دے ہن یا حسین عورتاں گزرے نہ تے ویکھے نہ چھوٹی جی بچی کان زخمی چہرے دا رنگ بدلے ہویا تے ہتھاں وچ زنجیر عورتاں رک ونجے نہ تے پوچھے نہ معصومہ تیرا کی جرم ہے رو کے آکھیا بس اتنا جرم سمجھ آیا ہے میرے دادے دا نام علی ہے میں حسین دی دیا جڑا کربلا ماریا ہے وہ نبی دی مہر دا سوارا پھر شام دی عورتاں نو تعارف شروع ہویا قاتل دے شہر وچ غریب دا ماتم عزاداری شروع ہو گئی اس کمینے ایک آدھی رات مشیرہ نال صلاح کر کے علی زین العابدین نو دربار بلائے پیو پتر آ کے دربار دے دروازے کھڑ گئے ایک منت کرنی ہے جی ہمیشہ کرتا اے غلام علی شکل اے بدے ہوئے ہاتھ شیعہ جوان تو ان پاک آلیہ دے بازارہ چوکھے ٹرن دا واسطہ ہے کداں کوئی شیعہ بھول کے کسی شرابی دے کول نہ بوے آئے مت صحبت دی وجہ تو تیرے تو غلطی ہو ونجے تے شراب سیدہ نو بڑا روایا ہے بے حیا حرامی شراب پی کے ہسدے رہے تے سجاد چپ کر کے کھڑے رہے مرحبا جد مانے جوانی مانے میں بسم اللہ کرا بڑی دیر ہو گئی مسائب پڑھ دیا بڑا تھوڑا وقت آج کل مسائب پڑھے آتے ملک سنے میں دے اس نگری تے پاک حسین دی پاک امہ دا وکھرا جے کرم ہے جو لگاتار روندے آندے ہو بڑی دیر سجاد کھڑے رہے تے پھر حرامی ہنس کے آکے جیڑی تیرے نال بہ کے روندی ہے تیری کے لگ دی ہے سجاد آدن میری مہن ہے اس اگلا سوال کیتا ہے کیوں روندی ہے کیوں سن کے بڑی دیر سجاد رونے تے بتا دن 4 قدم تے اکھی نال بابا مرندہ ڈٹھس روے ہی نہ اے بے حیاد نہ روے تے 10 قیدی چپ توں کرے سے میں شمر نو بھیجا بدن کمبیا رات رو منا لیتا تے پہ فرمین دن شمر تو بہت ڈر دیئے تو شمر نو نہ بھیج کم کر تھوڑی دیر بعد میں تن سار بابے دا ولا دے سا انجھے کچھ وقت واسطے میں زخمی بابے دا سار دے تے میرا وعدہ ہے میں سار لے جا سا جدہ پیو نو مل سی وقت آج دے بعد نہ ہو سی جائیاں دے کاج نے بھائی آج دے بعد نہ ہو سی ایک واری بچہ سارے آکھو یار آج دے بعد نہ ہو سی اس 2 دربار دے سپاہی بیجن طاہر نامی حبشی مومن ہے جن دے کول سارے انہوں حکم دیتو یعنی سار تے ظلم کیتا کر پر ہے مومن جدہ اندھیرا بھائی جان ہوئے دے نا کمرے دا دروازہ بند کر دے صندوق کی جو مسافر دا سر کٹ کے کٹی ہوئی رگاں چوم چوم کے آدھے توڑے قتل تے مکمنی آئینان دی جدی شام نہ آویا کہیں لے آکے آئے کاربلا کوس گئی ہوئے آئینان دی جدیاں شام نہ آئی ہوئے انہیں وین بیٹھا کردائی تے دروازے تے دستک ہوئی تے آواز ہوئی مسافر دا سار دے ضروری نہیں جو لفظ دشمن استعمال کی تین میں بھی کراں روندہ ہو یا تائر اٹھیا تے اپنے آپ نوادہ انشاءاللہ وقت خیر ہوئے پتہ نہیں ڈلی رات لے غریباں تے کیڑا ظلمے سار فوجیاں نو دیتا سمیتا انجا کھا فوجی احترام کر دے ہوئے سار دربار لے آئے
ایک روایت پڑھی ہے اج بنگالی پڑھوں روایت نہ ہوئے میں مجرم ہائے نہ نکلی تیرا اپنا نصیب دروازے چ دو سپاہی آئے شرابی اشارہ کیتا ہے بس سپاہی دور کھلے رہے تے سر زین العابدین کو لا گیا کرنا ہے کرنا ماتم جن سمجھ آوے ہو تو بندہ ہائے کرے فوجی دور کھڑے رہے سارے امام کو لایا مٹی تے بے کے زخمی پتر زخمی بابے دا سارے زنجیران تے رکھے تے ہاں اللہ کے بیا دن بابا ایک واری کربلا مریمنا سوکھا ہے بابا دیاں تے بہنا پھوپیاں لے کے کدی یہ گلی کدی او بازار کدی یہ واہ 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 ان چاندہ مجھے میں ہون سار دا پرسا دے کے روئے ہو لمبی پڑ گیا مجلس کچھ بندے بنگالی تھک کے پیروں دن مطلب کنا بندے تھک کے ہائے کی تھی ہے اتنا ہی جگر خون آئی اتنا ہی سن سکتے ہیں مسائب معصومہ دا اجا تا مولا جان دن میں ادھا مضمون چھاڑ دیتا ہے انہیں زنجیران تے اکھا کھلیاں زخمی حسین پوترا ڈٹھے باغ کردہ پھٹے ہویا لباس بابے دے تاؤکنال بدی ہوئی رسی سارے پتھران دے زخمان دا لڑ دو یا خون زنجیران تو پرواز کر کے بچڑے دا سار چوم کے آدن کے حال ہے دادا نبدی پئی ہے دوجہ سوال کی تنے میری دھی دا کے حال ہے دادا آندے پہ ہونے اکھا نال ویکسو بس اتنی گل کر کے چوپو درباری جو سجاد ترن اے مضمون ہر شیعہ واسطے نہیں ہر صاحب اولاد واسطے خصوصاً اس بندے واسطے جن دی دھی ہے جنہوں دھی دے مان تے پیار دا پتہ ہے وہ بندہ تیاری کرے ادھوں حسین دی دھی میرا پہلا لفظ تھا ادھوں حسین دی دھی زندان دی دیوار نالو ایک پتھر تلاش کر کے رد ہوئے ہتھا نال پتھر تے مٹی گٹھی کر کے اوکھا جیا سرانہ بنا کے جنہوں شام تائیں پیو دے قاتل نائی سمڑ دیتا او پتھر دا سرانہ بنا کے زخمی سار رکھ کے اکھی باندھ کر کے بھیا دیے بابا تیری لاش تے وعدہ کی تاہا جدہ شام چو ولسا میں قبر تے آ روسا بابا آج معافی مانگ دیاں میں نہیں آ سکتی جے مل نہیں تا شام لگا اللہ مان آفرین مرحبا جرکم اللہ بابا جی دین مل دیں مرہ کیا بات ہے لہر دا مسائب سنن سلام ہے بھائی جے مل نہیں تا شام لگا بس اتنا کیا شام لگا اکھی باندھوں یا خواب جو بابا نظر آیا ہولے ہولے بابا پیادے بوں رلیے بوں دکھ ڈٹھے نہیں بس تیرے دکھ مکنا لین میں ہونے سجاد نالا سا میں تن اپنے وطن تے لے جاسا تیری سونی ہائے دی جیند مانے قسم اتنے تائیں سار لے کے سجاد دربار دو ٹورن تے حسین دی دھی اٹھی ہے جتنی بچ گئیاں نو دیوار نال بیٹھیاں ہک ایک دے سامنے مجبور ہاتھ بن کے ودیا دیا میری ماما بہنا پھوپیاں لمبا سفر آئی اوکھا پند آئی میری وجہ تو تکلیف آئی ہوئے تو میں معافی مانگ دیا ہونے بابا بابا واہ واہ مرحبا کرنا ماتام پھر فضا دا ہاتھ نپ کے جڑا بندہ سارا دن مجلس سے جہائے نہیں کر سکیا فضا دا ہاتھ نپ کے زندان دی نکر چلے گئی تے کوئی ایسی گال کی تھی اس جو ضعیفہ چھان پئی آلیا پوچھے میری دھی کے آدھی آئی فضا ماتم کر کے آدھی ہے میں نے وکھرا لے گئی تے ہولے ہولے آدھی آئی ہونے میرا بابا اسی تے میں مر ویسا دادی مہربانی کرے جدا میں مر ونجا میرے بھرانال میرا جنازہ جواب ہے اے قاتلہ دا شہر میرا سجاد بیمار یا حسین بھائی حوصلہ بھائی حوصلہ بھائی بھائی موجود ہوں دے شاید میں تھائیں چھڑ گیا ہوں دا آکھاں دو وین آخر تے واتا کے ریت تے سمپئی اتنے تائیں دارج سجاد آئے میں بھی دیاں اللہ بیٹھ مجلس سے نا پنگالی آئے ہو بائی پڑھ سے نوہ خانی ہو سی خان دی دیر ہو ونجے ملک صاحبان چاکھن یار ٹک پو رات ہو گئی صبح ٹور جاوے جیڑی دین دس کیا ہے نا میں مجلس دے بعد آوے سا ہو نہ سو سی جدو تم کل جاسے نا دوڑ کے دروازے جاسی ہاتھ نپ کے آکسی ہے بابا خیر آئی رات آن آئی صبح کیوں آئے ہو ہائے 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 بندہ 5-7 دن گھر نہ جاوے
5-7 दिन दा धी वाला पियो घर जावे, धी झोली जा के बासी दाढ़ी ते हाथ ला ला के आखसी बाबा तुसी घर कोई ना है, मैंने अम्मी छिणकी आई, बाबा तुसी सफर गए हो आए, मैंने भाई मारे आई। फिर पियो प्यार करे सी धी दे दुख मुक वैसर जैनू कोई कुछ ना के ओ भी आदि है मैंने झिड़का मिलियां ते जेड़ी सारे राह मरींदी रही। वाह भाई वाह, वाह भाई वाह, वाह भाई वाह, आफरीन मरहबा जरकुम अल्लाह। एक दफा में बड़ा हौसला बेटा, बड़ा हौसला बेटा। एक दफा मिट्टी तो उठ के दौड़ी ते छाण पई, कटे होया सर आगे वधा के सजादा दिन औखी ना हो मैं तोड़ मिलावा। इंजे रुदे हथा नाल सार हाँ नाल लेंदी आई, शुक्र है हुक्म दिता है बन गई करबला। मैं जिस बंदे नु वेदा उसे दी हंज पई लुटदी है। ओ मातमी ते आजादा रहो इंज सार संभाल के ते पहली गल कीती इस बाबा जदा मदीने वसदे आ सेरा बाबा तुसा सफर वेंदे आए जदा वलदे आए मसनद ते लेट के आदे आए मैं थक पिया, मेरी धी नु मेरे सीने ते समाओ, मैं समझदी आम तुहाडी थकान मुक वेंदी आई, आज मैं पई दसदी आ मैं थक पईया। अल्लाह मान, अल्लाह मान। हुण आखिर ताईं हर बंदा हुण रोयो जो मजलिस कर बला बनाने, जी बच्चा जी नौकरी करा, जी नौकरी करा, जी 1000 दफा खा, आज मैं पई दसदी हाँ मैं थक पई हाँ मेरे सीने ते। या हुसैन फिर जिमें खुद समझी आई ना इन संभालिया बाबे नू। मैं गया कि जिन कोई कुछ ना खे भी आदि है मैंने झिणका मिलियां जेड़ी मरींदी आई हक बनदा ही ना पहले अपना दुख दसदी नहीं, गौर नाल सर वेख के आदि या बते मन जल्ला जी खाजा बरासा कबिदम। बाबा तुहाडियां जुल्फां नू खून दा खिजाब कह दिता है। तकरीबन 35 मिनट हो गए मैंने मसाहब पढ़ दे, 35 मिनट पुत्र तेरी हंज नहीं सुकी, 5 या 7 मिनट होर दे हाथ सीने तई आवे ते मैं तुहाडा सलाम करा। बाबा कौन आई जेड़ा तुहाडी गर्दन ते खंजर मारदा आई, फिर चाचे दी लाश तो वेख के हसदा आई। बाबा जिस तुहान खंजर नाल ज़िबा कीता उस मैंने बड़ा मारिया। बाबा तुहाडे कुसन दी देर आई साडे खैमियां नू अग ला छोड़ी ने। बाबा मेरिया फुफियां दे बुरके, मेरी बहन दा दाज, मेरे बीमार बिरा दा बिस्तर, शाबाश आफरीन बेटा, आफरीन बेटा, बड़ा हौसला, बड़ा हौसला। बाबा सन रस्सियां पवाइयां ने, बाबा सन बेपलाने उठा ते रोंदे न वेख बेटा मैन वेख या तले वे तेरा काम नहीं, तू मैन वेख या सैन तू हंज पेन बीबी तेन हंज दी खैरात देवे। ए ओ हंज है जेड़ी मजलूम दे जख्म दा मरहम बनदी है, उन्हां नू रोण दे तू मेरे अल वे कोई जिवें रो इमाम आदन साडे दुख शर्मा के न रोने करो, इंज रोने करो जिवें बुढ़ड़ी मां जवान पुत्र दे जनाजे ते रोंदी है। जिन शर्म आवे वो बंदा रोवे नहीं, जेड़ा शर्मावे नहीं वो मातम नाल हाय करे कुरसा सरदा। बाबा सन उठां ते बहा के उठ घोड़ियां नाल भजाया ने। बाबा मैंने वेखें जे हाय करनी तो बाबा एक मंजिल ते मैं काफले तो रह गईया। बाबा मैं यतीम मैं लभण वास्ते मेरिया फुफियां लथियां मेरा सजाद लथा, पर उन्हां तो पहले मैं तेरे कातिल नू लभ पई मैंने घोड़े नाल भजाया। या हुसैन, या हुसैन, या हुसैन। बाबा मेरे पैरों दियां तलियां जख्मी हैं, बाबा मैंने विखा के पानी वीट छड़ते हैं। बाबा मैं बिरा दे जंजीर छारा मेरे वीर दे कांड दे सतरा लिखते हैं। बाबा सन पैदल टुराया ने, बाबा सन पत्थर मारे ने। असीर मिलत शहीद मिलत असीर काजिम जाड़वी मरहूम दा जुमला हर मदा खान पड़े बड़ा औखा बाबे दा सर अपने सर दे करीब ले आके रो के आदि वेख 4 सालां दी धी बुढ़ड़ी हो गई। बाबा मेरे सर दे वाल चिट्टे हो गए, बाबा मेरी कमर झुक गई। बाबा मैं माँ दा सहारा लेके वधी टुरदियां। शाबाश शाबाश। आखिर भाई बाहर ताई रोमन वाले इंज हकाई पंजी दी रात पुरसेदा जिवें अदा कर छोड़े लाहौर। औखे सौखे 2 वैन करा 4 या 5 मिनट बाद भाई राजी हो, मतलब जी राजी हो 4-5 मिनट बाद मिंबर पे छड़दा बता दिए बाबा मैं इतनी तसियां मेरा गोश्त हड्डियां तो वखरा। बाबा मैं तसी हाँ जैंदे कोल पानी आ उस मैन बहु मारिया।
وہ دے کولو پانی منگ دے تیری دینو ڈر لگ دا واہ بھائی واہ بھائی واہ آفرین مرحبا اجرکم اللہ زندگی باقی اگلے سال تھے بھی حاضری بھی انہوں بھائی سلیم کول بھی حاضری جتنا مسائب ملک جی آپ سو میں پڑھ سا سلطان و ذاکرین بابا خادم حسین شاہ 38 چاکا لے جڑے بزرگاں سنے اے دو وین جڑے پیا پڑھنا نے ممبر تے ہر کہیں تو پہلے 38 آلے بادشاہ پڑھے ہیں تے میں وکھری کر کے آپ رونا اللہ دی قبر تے رحمت کرے ثواب انہاں نو ملے بھیا دیے بابا تسی جو بہواں میں تھک پیا بابا ہن میں بول نہیں سکتی کچھ دکھ میں دس دی رہی ہاں کچھ میرے گواہاں کولوں پوچھ لے حسین آدن کیڑے گواہ نہیں تیری ماں تو پوچھا تیرے بھرا تو پوچھا باکر تو پوچھا یا تیریاں پھپھیاں تو پوچھا بابے دا چہرہ اپنے چہرے نہ لاگیا دیے بابا ہونا تو نہ پوچھ اکھی کھول دے گا اور نال ویکھ رخسار گواہ اے ندی تیری دے جیڑے شامیا ظلم کمائے پہلے دور لائے یا حسین یا حسین حوصلہ جوانہ ہو حوصلہ پتر جی نہیں حوصلہ جائیاں دے کاجو نہیں بڑا حوصلہ میرے ویر حوصلہ جلا جی روکیا دیئے رخسار گواہ اے ندی تیری دے جیڑے شامی ظلم کمائے پہلے دور لہنے ایک وین چھوڑی ویندام مولا جان دین چھوڑی ویندام پڑی ونجا جدا آگیا نے بابا دور لہن دا بڑا ارمان ہے حسین آدن داستہ سی شمر لہائے کی میں آنا او شریفہ او لے سار چوم کے آدیے او سے اینج نہیں لائے او جی میں پائے ویندن یو دوران خواہ سیمان دے ہاتھ پا کنڈے آوے جا آخری مہین ملک جی ادھا مہین سائی کٹو نا سائی کرو حوصلہ میرا بیٹا حوصلہ جوانی مانے بڑا حوصلہ حوصلہ دے بائی رکھ گرو منالا بڑا حوصلہ بس ایو مہین ہر بندہ اتنی ہائے کرے جو نالا گواہ بنے بس بیٹا ایو مہین کر دی پئی آئی تے تھکی ہوئی دے سامک گئے اللہ مان آفرین مرحبا غسل پڑیا کدی نہیں مخدرات عصمت دا ان چپڑا جنتی چو سونا کفن آیا جنت دے سردار دی دھی دا جنتی چو کا انہیں پڑھا انہیں پڑھنا چاہی دا نا جتی کفن آیا بھائی جان تکفین ہوندے اتائی دن چڑھ پیا دھوپ ہو گئی زندان دی چھت کوئی نائی سجاد بہن دا جنازہ چاہ کے دیوار دی چھانتے جرک دیا او شریفوں جتنے تائی جنازہ چھانتے ریا ایک بی بی روڑ نہیں آئی واہ واہ تواڈی سمجھ نو سلام ہے جنہ ہائے نہیں کی تھی دسو کوئی دور دی مہمان آئی کوئی سجدان دی کنیز آئی کچھ نہیں لگ دی مرن آلی دی نا جہندہ جنازہ ہاؤ دی سکی ماں آئی دوپہر ہو انتے سجاد چھاں تو جنازہ چاہیا ہے جدہ دھوپ دی آئے نسلے اٹھی ہے اصغر دی ماں کربلا در منہ کر کے آدیا اصغر ماں کلی رہ گئی ہے جیڑی میرے نال تیری گلہ کر دی آئی چھڑتا پہ آئی میں منبر مگر جیڑا دو جوین 38 آلے دا بادہ کی تائی پڑا جوین پہلے گل اصغر نال کر کے وقت رومن آلے بچڑے دے سامنے آگے ردے ہاتھ ودا کے آدھی ہے کلہ ہزار ٹھہر او ویور ملا ہے کمنہ تجڑی تے لائیوان جو میرا مک گیا رشتہ ایک بیدے گالا کرو منا لے جو بندیاں مجلسہ کربلا میں نے سے بی بی دے کرنا زخمی کرنا دی قسم سلیم میرا دل آئی میں اتھے چھوڑ ویسا سوچ کے کھڑائی میں ملک جی اتنا ہی پڑھ سا پر پتہ نہیں بزرگو سید ہو نا جتنے سید مجلس چو میں ہاتھ پیا بندہ
اللہ دی کائنات دی تاریخ دا پہلا جنازہ جیڑا جنازہ بھی کہہ دی جنہوں چاون آلہ بھی کہہ دی ہر مدا خان پڑھ دے کھٹی کھٹائی قبر ملی ابو تراب دی پوتری آئی امام دے ہتھاں تے آئی بھائی جی سجاد صرف اشارہ کر دے زمین جہ دے چھوڑیا مگر ایک قبر آپ پہ نہیں بنی کہیں بنائیے کرو میرے تے سوال کہیں بنائی کربلا دا میدان مظلوم دی قبر ہے زعفر جن بیٹھا روندا ہے قبر چوں حسین رو گیا دن شام وانج میری دی مر گئی وانج میری دی قبر بنا زعفر قبر بنائی پتہ نہیں میں ڈردہ کھلا مولا دی قسم شروع تک کر کھلا آخری بین پر دل پیا ڈر دے شالا میں سنا لوا شالا بی بی میں اتنی جرت دے وے اگلا آدھا منٹ میں مجلس پڑھ لوا انج ہائی بھائی جان سجاد دے ہاتھ اتے انج ہائی بہن دا جنازہ جدہ دفناون واسطے جھوکن سجاد قبر جھان پیر جھنے انہوں سہارا دے من واسطے حوصلہ بھائی حوصلہ بھائی حوصلہ بھائی جھنے انہوں سہارا دے من واسطے دو سونے ہاتھ آئے ہاتھ سنجان کے سجاد آدھے اکبر توں کیوں اوکھا